معزز محترم مکرم ذویل احتشام حاضرین محفل، سامعین محفل، علماء ذی وقار، نبی دے دیوانو، صحابہ کرام دے مستانو تے میرے مرشد حسین دے پروانو، اللہ سبحانہ وتعالی دی بارگاہ وچ التجا ہے اللہ تواڈی میری حاضری کو بٹ کڑا کے شمار نہ کرے، عبادت شمار فرماوے۔ اللہ سبحانہ وتعالی سارے شاہ عالم کو یا اللہ تیری بارگاہ وچ التجا کرے نا، سارے شاہ عالم کو سالے کر، سارے کلور کوٹ ضلع بکھر، سارے پاکستان کو آباد تشاد فرماوے۔ وستے رامن و ویڑے جنا ویڑے وچ نانے تے نواسے دا ذکر تھی دے، وستے رامن حضور دے امتی جڑے گھر بار چھوڑ کے سین زینب دے ویر دے ذکر اس تشریف فرما ہے۔ میری دعا ہے اللہ سبحانہ وتعالی کو دی بارگاہ وچ بھائی ظفر صاحب کو اللہ دھیری پترہ نال، بھیڑی بھیراواں نال، ساتھ سنگت نال، اپنے والد نال، سارے خاندان نال قائم و دائم رکھے۔ اللہ پاک دی عمر وچ علم وچ اللہ برکتاں عطا فرماوے۔ عزیز محمد بلال دی بھی اللہ حیاتی دراز کرے، تو سارے کو اللہ آباد ارشاد فرماوے۔ اجازت دیو میں نوکری شروع کرا۔ اسٹیٹ تے زی قدر کثیر تعداد علماء کرام تشریف فرما ہیں، اللہ سب دے اتے کرم فرماوے، اپنے فضل فرماوے۔ ایک نعرے دا جواب دیو، نعرہ تکبیر، چنگے بلے ہوئے چوکھے تھی وہ تو سارے، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، حق چاریہ رکھو، نعرہ تحقیق، نعرہ غوثیہ، اچھا بولو، مل کے بولو، سارے بولو، نعرہ حیدری، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، ہاتھ بلند کر کے لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، تاجدار ختم نبوت۔ اور کوشش کرو سارے حضرات ایک دفعہ ولا درود شریف پڑھو، اللہم صلی علی محمد وعلی آل محمد واصحاب محمد وازواج محمد۔ بھائی ظفر صاحب دے والد صاحب فرمائے دے پہ ہم بھائی لوگاں دی بہت زیادہ فرمائش دا محرم کو ہوندی ہے تے کو بڑا یاد کرنے ہیں، میں کہ میں کو یاد نہ کیتا کرو، حسین کو یاد کیتا کرو۔ تے باقی دا محرم علی گالے ہے کہ میں گڑھا لے چھونا لوگوں کو ٹائم دے بانا ہون بھی میں اگلے سال دا ٹائم بھی تھی بیٹھا تے اے محبت ہے تو اڈی اندھے ویڈی کوئی شک ہے نہیں تے اللہ پاک تو سارے کو سلامت رکھے۔ اے بھی میں تو اڈی محبت نہیں پٹی دے آوے نا ٹھیک ہے یاری کر جڑے حالات سارے ملک دے چل دے پہنوں دے ویڈی بڑا سفر کرنا بڑا اوکھا ہوں دے، اے محبت ہوں دی ہے تو اڈی میں حاضر تھی وے نا اللہ تو سارے کو سلامت با کرامت رکھے۔ تے بیا زیادہ بھائی جان ہو رہے دا حکم ہا کہ سب کو جڑا ہے نا جی قافلے دا ذکر سنواؤ، قافلہ گیا کیویں، قافلہ آیا کیویں، تائی کہانی جڑا ہے نا جی یہ ذکر جڑا ہے کوئی ایک جلسے وچ نہیں تھی سکدا۔ اندے واسطے تا جعفر قریشی دی کوئی 100 سال عمر ہوئے تے والی میں حال دینا بنے تا حق وال بھی پاکان دا آدھا نہیں ہوندہ، ایک پھول ہوندے جڑا تو کو دیونا پوندے۔ آج میں چلو کوشش کرے نا تو کربلا تو قافلہ جڑا ٹوری نہ سی، یہ تقریباً 90 میل دا سفاری کی تے پہلی منزل ہے کوفہ، کربلا تو کوفہ، یہ 90 میل دا سفر ہا۔ میرا دل ہے کہ چلو یہ کربلا تو کوفہ تک کچھ منزلہ تو کو سناواں، وال کڑیں آگی تا انشاءاللہ تو کو میں کوفے تو وال یزید دے دربار تو نہیں 1209 میل سفر ہے، وال تو کو دے حالات سنے سا ولا مدینے تو لا کے کربلا 5555 میل سفر بڑھ دے۔ انہیں اتنا سفر ہے کہ تو کو کیا کیا نسیجے آپ ہی رستے میں جو پڑھتے ہیں ودے اللہ گواہ آپ ہی روندے ہیں ودے کہ بھئی اتنا سفر میری سین زینب عالیہ کی میں کیتے ہو سن تے تو بس دل نال سنیا کرو، اندے واسطے دعا بھی کیتی کرو اللہ کو بخت لگی رکھے اور بخت وہ لاوے
جہدے وچے تو کو یاد کرے دا رہے وجے یہ کو بخت اللہ او لاوے کئی بندے کو بخت لگ دے وہ مجھے چلے وینن والوں پچھلے یاد نہیں رہا دے لیکن یہ نسلی بندہ ہے یہ جتنا بھی اچھا گئے تو کو یاد کرے دے ایدے واسطے دعا کتی کرو اللہ پاک ایدے کو بھلائیاں عطا فرماوے اللہ تو کو سلامت رکھے میں تو کون کیا ڈسا ہوں پچھلے محرم نہیں محرم میں 9 تاریخ کو رات کو محفل پڑھدا بیٹھا میں چکری اندی ویڈیو بھی ہے ایک بندہ ہی میں اٹھی کھڑے اٹھن سے میں کو بھی تے میرے شوکت کو بھی 4 ملکیں دی اٹھی کھٹ لیتی ہے ایسے ایسے لوگ بھی پھر تھے یعنی زیارتاں دا عمرے دا بھی ایران عراق شام دا 4 ملکیں دے 2 ٹکٹ اٹھی تھے تے ایسے لوگ بھی ہیں اللہ پناہ دے جنہیں کو پاکاں دا ذکر چنگا نہیں لگتا یہ زمین ہے اتھا شر راسی اتھا نیک لوگ راسن دعا کرو اللہ سادہ شمار اپنے نیک لوگاں میں فرماوے ان اجازت ہے میں نوکری شروع کرنا سرکار پچھلے تھوڑے جائیں ڈھیلے تھی باندھے وے ایک آندھے دیر نالی وے دو جا ڈھیلے تھی باندھے وے چلو کئی ویلے ہاتھ چاہ گی دا کئی ویلے تھوڑے جائیں سیر ہلایا جا پتہ لگے بھئی اوہی تیرے نال بیٹھا الحمدللہ کفا والصلاة والسلام علی سید الورا شمس الدوحا سبحان اللہ سبحان اللہ بدر الدجا صدر العلماء نور الہدا فکان قاب قوسین او ادنا اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی الکلام الکریم والفرقان الحمید فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی الکلام الکریم والفرقان الحمید فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم والعصر ان الانسان لفی خسر سبحان اللہ الا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر وڈے اوکھے ہیں سائیں کرم چکر تھوڑے بھی چوتھے بنجے توجہ نہیں کیتی تے ادھے آمین نہیں آکھی میں وقت پیادا وڈے اوکھے ہیں سائیں کرم چکر آمین آمین پچھلے مہینے جڑے بجلی دے بل لائن میں فیس بک کے جو دیکھا پیا ایک جوان اپنی بچڑی دیاں سونے جا والیاں ویچ کے بل بھرے تے تساں حالی بھی آمین نوے آدھے وڈے اوکھے ہیں سائیں کرم چکر تے کمبکے تے مدینے دا واسطہ ہے سبحان اللہ جیندے مکھڑے کو دیکھ ودوہا آنکھیں علم نشرہ دے سینے دا واسطہ سبحان اللہ کیا بات ہے سبحان اللہ صحیح شلائح سلامت رحمین جیندے چہرے کو دیکھ کے ودوہا آنکھیں علم نشرہ دے سینے دا واسطائی اساڑے پردے کجدار رحمی مولا تے کو نوح دے سفینے دا واسطہ ہے محفل کو قبول چکر میرا مالکا شبیر جھائے نگینے دا واسطہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری شبیر جھے نگینے دا
واسطہ ہے کائنات اندر اصول ڈٹھائے میں پھر کے کالج سکول ڈٹھائے کائنات اندر اصول ڈٹھائے میں پھر کے کالج سکول ڈٹھائے بطول دے بچڑے اتنے سوہنن کے بوسے دے دا رسول ڈٹھائے کیا بات ہے تواڈی جی مہربانی جناب جی ای کنے وڈا شیر پڑھدا تسا ہاتھ چاہتے تسا مشک پہ وے جنہیں ہاتھ ہی نہیں چاہتا جنہیں توجہ نہیں کی تھی میں کوشش چاہ میں انہاں دی توجہ حاصل کراں عارضی چین چین نہیں ہوندا ہر بشر حق دا زین بھی نہیں ہوندا عارضی چین چین نہیں ہوندا ہر بشر حق دا زین نہیں ہوندا کہیں دے جبے دستار ڈیک کے وچ نہ پیا کر ہر نمازی حسین نہیں ہوتا شاباش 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 سبحان اللہ صحیح حالی دو چار بندے رہ گئے میں چاہنا او بھی اللہ کرے شامل تھی ونجر باقی بارہانے بالکل میرے نال مل گئے وے میں انہیں کو بھی آدھا پیاں ظلم بے شک مزید تھی ونجے بچہ بچہ شہید تھی ونجے میں حسینی ہم حسینی ہاں حسینی رہوے ساں بھاوے زمانہ سارا یزید تھی ونجے سبحان اللہ مہربانی بیٹا اللہ قبول کرے سبحان اللہ صحیح باقی کوئی چار آنے کیا ہے 5 پیسے بندے بیٹھن تھے میں چاہنا انہاں دی توجہ بھی میں حاصل کر گنا جی کیا بات آج کنے 4 دیوارہ پہلے ڈی آئی خانہ میں پول ٹپکا نا پول ٹپو نا دے والا وہ چیکنگ آلے ہونے نو وال چیک کرنے تے میں کوئی میں ڈٹھنے تے وہ مولی صاحبہ بلکہ بولیا جی میں بولی انہوں دی بولیا تو کہو نہیں مایا کہ الف میم تے عین دا نوکر سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ الف میم تے عین دا نوکر سوہنے دی نالین دا نوکر انہیں کے شناختی کارڈ دکھا مایا کہ او بعد چ پہلے سنو الف میم تے عین دا نوکر سوہنے دی نالین دا نوکر جائیں سر سجدے رکھ کٹوا چھوڑے میں ہاں پاک حسین دا نوکر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری مہربانی ہون سارے مل لائے وے اللہ تواڈی حیاتی کرے اے گال اج تائیں راز وچ ہے جو کتنا لطف نیاد وچ ہے بیٹا ہی کرے نہ بیٹھے ہی مندری سونی پاتی بیٹھے ہی سبحان اللہ کہ ڈاڑی چھوٹی ہے وہ ہاتھ لا لا کے وہ چھک باسے اے گال اج تائیں راز وچ ہے جو کتنا لطف نیاد وچ ہے حسین سجدے تو سر نہیں چاہتا حسین آج وی نماز وچ ہے سبحان اللہ جی ماشاءاللہ حضرت چلے میراج کو بلغ العلا بکمالہی اندھیرا تھا اجالا ہوا کشفت دجا بجمالہی قرآن با اخلاقش گواہ حسنت جمیع خصالہی صدقان یقیناً راسخان صلو علیہ وآلہ سارے مل کے پڑھو اللہم صلی اللہ صلی اللہ سیدنا و سندنا و مولانا و ملجعنا محمد و بارک وسلم تسلیما کثیرا ایک ورکا حسین دی شاندہ بے جتنا ورکے حسین و حسین دے میں امتحان دے پڑھ ساں شاندہ ورکا تیر سے ہی سن گنو عرب دی زمین مدینے دا شہر عید دی دیوارے حسین مونڈے تے سوارے اندھے ہوتے توڑی داد گھٹے چلو میں وقت آدھا حسین مونڈے تے سوارے کیا بات ہے سبحان اللہ سے بیٹا قابو تھی کہ سنو کافی دفعہ تو صحیح تھا دے ویسے نے ہاتھ ملا کے آنج نہ تھی بیٹھا مولوی دی آنکھ پا کے سنیا ہی صحیح میں آدھا کیا بیٹھا عرب دی زمینے مدینے دا شہرے عید دی دیوارے تلے نبیاں دا سردارے اندے مونڈے تے او سوارے جڑا اندہ نواسا بھی ہے کیا بات ہے حق دا شناسا بھی ہے
نبی دا زیب و زین بھی ہے صحابہ دا سکھ دے چین بھی ہے جنت دا چیر مین بھی ہے شاہ عالم علیہ و ساڑا امام حسین بھی ہے شاباش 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 بدلے آوائے اللہ توڑی حیاتی کرے نبی مونڈے تے چاہتے کئی ویلے ویندے پین کئی ویلے آندے پین بس ہی میں ایک جا تو گزرین تے ایک حضور دا صحابی جڑائی میں دے دا کھڑا ہا آنکھو جعفر قریشیو کاؤنے دے دیتا بیوی جنتی صحابی کھڑے ہن جڑے ویلے این ڈٹھے این حضور دے نواسے دو منہ کیتے ادے یبنا رسول اللہ اور رسول دا پترا نعم المرکب کتنا نصیب آلائیں تیری سواری کی ہو چھائیے اور رسول دا پترا رسول دا نواسا تیری سواری بڑی آلائے سواری بڑی آلائے این گال کیتیے نبی حضور نبی حسین کو مونٹھے تے چایا ہویا نبی روک گن والوں صحابی دو چہرہ کر کے نبی فرمے دن یا عمر اور عمر دا کہیں کو کیا پتہ عمر کون ہے عمر او ہے جے کو میرے نبی خانے کعبے دے نال کھڑ کے منگیا ہے عمر او ہے جے کو نبی اپنا سورہ بنایا ہے عمر او ہے جنی قبر آج بھی میرے نبی دے نال ہے نبی اٹھسن تا عمر دے نال حسین میرا نبی حسین کو چاہتی کھڑے شوکت بھیرا کہ حضرت عمر پاک کو دیکھ کے فرمائے دینا اے عمر تا اے تاکہ نعم المرکب سواری کتنا چنگیے اے عمر اے دیکھ نعم الراکب جڑا میرے مونڈے تے بیٹھے ہو حسین کتنا چنگا ہے کیا بات ہے ایک دو ترائے چار جنہ ہاتھ چاہتے میں را دیاں جنہ نہیں چاہتا میں والوی را دیاں اتھا حضرت عمر ایک نعرہ لائے ان نعرے کو شاہ علم علیہ میں اپنے رنگ چپیا پڑھتا حضرت عمر پاک فرمے دے ہیں شبیر تے ہو جاؤ قربان دوستو شبیر تے ہو جاؤ قربان دوستو بالو بٹھڑے تے جوان دوستو جوان شاباش کیمرہ مین بجڑا سارے کو کیچ کر اللہ رنگ لاوی زور لئی کھڑی تو ہی سبحان اللہ کھیا شبیر تے ہو جاؤ قربان دوستو اللہ بخش بھیرانی سبحان اللہ دا بیٹھا تیرے تے بائے کے چھڑے دا نہیں اتھا بولے دا نہیں کو بندہ ملتان کھن منجے کیا دا پیا شبیر تے ہو جاؤ قربان دوستو بالو بچوں تے جوان دوستو جوان دوستو سہر دے بیوے شبیر تے ہو جاؤ قربان دوستو بال بچے تے جوان دوستو جوان دوستو جوان دوستو سونے دا نواسا ساڑی اکھیاں دا تارا ہے سونے دا نواسا ساڑی اکھیاں دا تارا ہے سونے دا نواسا ساڑی دا ہے ہاں جنہ دا حسین ہے او بلائے سونے دا نواسا ساڑی اکھیاں دا تارا ہے قسم خدا دی شانو جان تو پیارا ہے جان تو پیارا ہے کچھ وج کرو اعلان دوستو کچھ وج کرو اعلان دوستو بال بٹھڑے تے جوان دوستو
दोस्तों क्या बात है अल्लाह करे हाथ कहीं दे मोहताज न थी मेरा शबीर ते हो जाओ कुर्बान दोस्तों बच्चो बूढ़ो ते जवान शेर सोने ते लिखण दे काबिल है रेत ते लिखण दे काबिल नहीं ते सुने ना उन्हें को पिया जिन्हें दे उते ज़हरा दे बाबे दा करम है असहाब ते आल बिना कामिल ईमान नहीं सुभान अल्लाह क्या बात है सुभान अल्लाह जी सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह कोई बंदे आदन गर्मी ऊन विच होंदी है कोई बंदे आदन गर्मी जून विच होंदी है ते कई चबला मार के आदन गर्मी जवानी दे जनून विच होंदी है आडी शाह आलम विच बह के पता लगे गर्मी ना ऊन विच है ना जून विच है ना जनून विच है गर्मी ता आशिक रसूल दे खून विच है लब्बैक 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 या हुसैन लब्बैक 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 या हुसैन लब्बैक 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 या हुसैन लब्बैक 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 या शाबाश असहाबत आल बिना कामिल ईमान नहीं असहाबत आल बिना कामिल ईमान नहीं कलमा नमाज रोजा हज कुरान नहीं हज कुरान नहीं रखो ख्याल ते ध्यान दोस्तों रखो ख्याल ते ध्यान दोस्तों बालो उठड़े थे जवान दोस्तों क्या बात है सुभान अल्लाह उठड़े वाले दे बैठन में ही वास्ते बच्चे दा ना दियादा बैठा दा पालो बच्चों ते जवान दोस्तों जवान दोस्तों शबीर ते हो जाओ कुर्बान दोस्तों बच्चों बूढ़ो ते जवान दोस्तों मैं सफारी है जिया शेर न तेरे सहीवाल पड़े न तेरे घर पड़े अज मैं रिकॉर्ड तोड़े ना पिया क्योंकि बाल चुप की बैठे मतने आलाप होवे ऐसा प्यारा शेर पिया पढ़दा सोचे मी पढ़ा 70 दफा अकल के ना पढ़ इसका के आज पढ़ चा डिठा वेसी शब्बार शबीर है साडे सोने पीर है वाह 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 सुभान अल्लाह ना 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 हलना दिल बोले तो बुलाए मेरे उते शान न लवाए हाँ मैं क्या दा पिया शब्बार शबीर है ना साडे सोने पीर है ना सईद नवासे खंड ते खीर है ना खंड ते खीर है ना 12वीं ये कौन पढ़े मेरे को हजूर ख्वाजा खाजगान ख्वाजा फकीर मोहम्मद 12वीं लजपाल दी कसम है ये शेर कौन बचा सकदे शब्बार शबीर है ना साडे सोने पीर है ना शब्बार शबीर है ना साडे सोने पीर है ना सईद नवासे खंड ते खीर है ना खंड ते खीर है ना पढ़ लो हदीस ते कुरान दोस्तों पढ़ लो हदीस ते कुरान दोस्तों बूढ़ो बच्चों ते जवान दोस्तों जवान दोस्तों जवान दोस्तों राजी बैठे हुए के कहना असा है बाबा चढ़ा सुन्नी सिद्दीक साडी जान है उमर साडी शान है उस्मान साडी आन है हुण भावे मरद भावे जमीन च वड़ अली कुल्ले ईमान है हाय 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 सुभान अल्लाह शाला तेरे हाथ होमन में चुम्मा बैठा कुरान दी कसम जेड़े रंगड़ तो बुलेदा बैठा ही अली कुल्ले ईमान है जेड़ा सहाबा दा मुनकरे ओ भोला इंसान है ते जेड़ा हुसैन दा जिक्र नहीं करेंदा ओ पक्का शैतान है वाह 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 हाय हाय हाथ बुलंद करके लब्बैक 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 या हुसैन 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 जी डॉक्टर आरिफ साहब ने शेर में लिखे इदे उते मैं इतना खुश थी जदी कोई इंतहा कहनी सिद्दीक उमर दे उस्मान अली हैं सिद्दीक उमर
ہے نا اللہ دی قسم ساڑی زندگی ہے نا ساڑی زندگی ہے نا ساڑی جند تے جان دوستو ہے نا ساڑی جند تے جان دوستو بالو بچوں تے جوان دوستو جوان دوستو